نسل گئی بی بی زینب دی وچ کربل دے میدان اے جوڑی کوئی عام نہیں ہویا سیدان دا نکے دینو لا کے روندا کل نبیاں دا سلے آدھیان زینب تیری جوڑی دے وڈے ارمان تینو ماں سدن آلا کوئی نہیں رہے. بس تیمور بھائی مائک پچھلے بند کر دے. میں اے منت کردہ پہ اور ہر صبح تو لے کے ہون توڑی آج کو منظوری ایسی آئی 4 سال تو نہ سید آدھا وسیم بھائی میری ایک ترتیب ہے کہ میں عالیہ دی جوڑی دے دکھ ضرور پڑھدا اس بی بی دے دکھ پڑھدا جس بی بی دی نسل کربلا مک گئی اور میں ہر عزادار ماتمی بانی ذاکر اگے گالچ کپڑا پا کے اے منت کردہ عشرہ محرم الحرام میں ایک ایسی مجلس ضرور رکھی کرو جس مجلس اونو محمد دی شہادت پڑھی جاوے. کیڑا دکھ ہے جڑا علی دی دھی نہیں سن دی. شہادت علی اکبر دی ہوئے تے پردے چلی دی دھی. شہادت غازی عباس دی ہوئے تے پردے چلی دی دھی. شہادت حسین ابن علی دی ہوئے تے پردے شام دی ملکہ تے پھر بی بی دے پتر دی شہادت نہ پڑھی جاوے تے عالیہ اے تا دی ہو سی بھائی لتھے تا میرے بھی بڑے اوکھے آئے. میں واجب سمجھ کے اور اگے چونکہ میں ان کا ترتیب دیتی نے اور دے تو بعد میرے کل دن نان بچنے تو میں آج دی دن وقف کیتا علی دی تھی دی جوڑی دا اور میں صبح تو لے کے ہون توڑیا میری تریجی نوکری ہے. میں جتھے بی بی دے پتران دی شہادت پڑھ کے میں سین نو پرچا کے آ رہے ہیں تو میرا دل لے کہ میں توان بھی نہ اسی بھی رال کے علی دی تھی نو مکان دے حق بڑھن دے بی بی نو مکان دینا. شہر مدینہ 2 شہزادے کدی روزے رسول تے روندن کدی گھر دے بوئے اگے بے کے روندن اور کہیں ویلے آسمان دے پاسے وے کیا دن اللہ خیر ہوئے آئی ساڈا ماما غازی بہوں ودا روندا ہے. ہون میرے تے سوال کرے شہزادے کون ہیں؟ ایک دا نام آن ہے ایک دا نام محمد ہے. زینب علیہ دی جوڑی جعفر طیار دے پوترے اور جناب عبداللہ دے پترے اٹھن تے گھر آئے پیو دیاں قدمہ تے ہاتھ رکھے نے بابا سا سنے ساڈا ماما سفر جا رہے ہیں. فرمایا ہاں. اگلی گل کر کے دن اسی یہ بھی سنے ساڈی ماں زینب بھی نال جا رہی ہے. شیعہ بندے دی ہائے نکلنی چاہی دی. عبداللہ فرمایا ہاں. دوئے پتر پیو دے پیران تے ہاتھ رکھے دن ساڈی ماں نو تے ویڑے چی ٹورن دا وال نہیں آندا تے بابا سا سونا ہے بھئی وہ سفر بڑے لمبے ساڈی ماں کیویں ٹرسی. عبداللہ دی اکھی نہیں ساون دے بدل بڑھ گئے. تریجی گل پہ کر دین بابا اسا سنے ہیں بھئی یزید کو فوجاں کٹھیاں پہ کر دے ساڈے مامے نہ لڑن واسطے. فرمایا ہاں. آدھے اگر اجازت دیو تا سا مامے دے سپاہی بن کے نال جائیے ٹر جائے جڑا جے ہائے نہ کرے. عبداللہ دوں گا پتران دے سر تے ہاتھ رکھ کے آدھے آج پتہ لگ گئے تہاڈی ماں دا نام زینب کیوں ہے. فرمایا ماں ہے تہاڈی پیکی حویلی چ زینب علیہ آوے نا تو میں اجازت لے کے تو نماز دے نال بھیج دے ساں. پیو تے پتر گلنا کر رہے ہیں. علی دی دھی دا پہلا قدم اپنے ویڑے چھایا. جناب عبداللہ دٹھا کنیزان حکم دیتا کنیزاں خزانے دے منہ کھول دیو. علی دی دھی جا رہی ہے بھیران نال سفر جیڑی شے علی دی دھی نو چاہی دیے دے وہ جو کچھ عالیہ نو چاہی دے دے وہ. زمین تے بے کے ہاتھ بن کے بطول دی دھی آ دیے جے آکھو تو میں مرضی نال کوئی شے چاہواں. گرمی ذہن چو کاڑتے دکھ آلیا دے ذہن اچ رکھتے ہائے کری. تھوڑی دیر بعد حجرے چو نکلیے عبداللہ دن کے چاہے زینب آدیے ماں زہرا دی سڑی ہوئی چادر تے 2 اونو محمد دے چھوٹے چھوٹے چولے. عبداللہ دن ماں دی چادر شالا بچ پوی
ان چولیاں دا کے کر سے؟ فرمایا ماں نہ جتھے پتران دی یاد ہو سی میں پتران دے چولے چملے سے مدینہ اس ویلے حال گیا جدو جناب عبداللہ فرمایا علی دی دھی جڑے سفر تو جا رہی ہیں نا اتھے چولیاں دی نہیں اتھے پتران دی لوڑ ہے. اے تیرے تو لے کے ہائی صاحب تو تو لے کے او آخری عزادار تک جڑا اکبر دا ماتمی ہو ایک باری ہائے کرے تے میں ایک وین کر لگا اور ہائے میری ذاکری واسطے نہیں اس بی بی نو راضی کرے آئے. بی بی یادی ہے میں سونا ہی حسین پہ دس دائی سفر بڑے اوکھے تے بادشاہ توڑے نفیس پتر ہیں او کربلا تے شام در آئے تے تیرے امیر پتر ہیں جس لئے شہزادیاں سمجھے آئے جو ماں اجازت نہیں دین دی زینب دے پیر چم کے پتر پہ آدن جیڑے نفیس ہو بھی حسین دے اکبر تو نفیس تک ہوئی نہ مرحبا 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 اتنی ہائے کرنی ہے بھئی نال اللہ مومن قبر اس گواہ بڑھ جاوے. شاید تیرے علاقے دا رواج نہ ہوئے انہوں محمد دی شہادت لیکن میں پڑھ دا محرم میں چور یقیناً تسی ہائے کر رہے ہو اور تھوڑی جی ہائے بلند ہو رہو سی تو بی بی راضی جاسی. فرمایا نہیں اور پھر بڑی عزت نال ٹوریے جناب عبداللہ علی دی دھی دا وسدہ ویلا نا تے حسین عباس سجاد علی اکبر سارے بی بی نو گھر چو لین آئے تے جڑا ٹورن لگے نا تے جناب عبداللہ حسین نو سڑیا گل اچ بائی پا کے دن چاچے جایا ایک گل دا وعدہ کر آج جتنے لین آئے ہو کل اتنے زینب نو چھوڑا نہ سو زینب نو لے جاوے ماتمی نال گل لے جڑا واپس لے کے آوے ہن حسین رو کے آدن سارے پچھے ہٹ جاؤ سجاد تو چند قدم اگے واد کے سجاد دا ہاتھ نپ کے عبداللہ دے ہاتھ تے رکھ کے آدن لو میں وعدہ کرداں سجاد تن لے کے زینب ملے سی. عزاداروں اتنے پیارے آئین بی بی نو پتر بھائی ماں ملچ بہا کے نال لے آئیے کربلا تک 2 محرم نو جدو خیمے لگے نا تو حضرت عباس روایت کر دیں آدن ادھرات دا ویلا میں خیمہ گائے حسینی دا پارا پہ آدن داس آدن میں ڈٹھے دورو علی دی تھی دا خیمہ باہر 2 شہزادے ہاتھ تلواراں غازی آدن میں سڑ ماریا کونے تے اگو آواز آئیے ہولے بولو ساڑی ماں آرام پہ کر دیئے. غازی آدن میں تلوار سٹ کے بھاج پہ آن میں آلیہ دیاں پتران دیاں سران تے بوسہ دے کے آکھیا شاباش ماں دی لائک جوڑی. 7 محرم میری ماما بھیڑا پردے چروندیاں پہ یقیناً انہاں دے حصے دا جملہ ہے. جناب محمد ماں نو ڈسے اماں میں نہ تواڈی بھین ام کلثوم دے خیمے چ گیا تے مسلے تے بے کے نہ رو کے ہاتھ دعا دے چاہ کے پیا دیے اللہ آج میرا بھی کوئی ہووے آ تے میں حسین تو قربان کرا. میری عالیہ سین تڑپ گئی انج کر کے دوں گا پتران دے ہاتھ نپ کے ام کلثوم دے خیمے چاہی تو بی بی آکھیا تو میری ماں زہرا ہے تو میری بہن زینب نہیں من حکم کرے آنا میں تیرے خیمے چاہ جاواں دوں گا پتران دے ہاتھ بلند کر کے شیعوں پہ یادی ہے کلثوم رو نہیں ڈس اینا چو قربانی کیڑی لینی ہے. اس ویلے محمد دا ہاتھ نپ کے آدھی آئی تو بعد آن تو اڈا پترے محمد میرا پتر. اور پھر وہ حسرت علی دی تھی جڑی آئی نا میری سین حسرت پوری کیتی انہا 2 دنہ وچ محمد دے چولے بدلائے سر تے امامے رکھے. 10 محرم دی رات عزاداروں حسین بھین دے خیمے چاہے اور فرمایا تھی بطول دی رات دا پردے ایک باری آ میں تین علی اکبر دی جاگیر بکھاواں مجلس اس کو کربلا دا زوار ہے ایک باری زحمت نہ سمجھے ایک باری ہاتھ چاہے جڑا کربلا دا زوار ہے. یہ ڈھیر سارے زوار بیٹھے اور بابا جی زواری کٹھی بھی کیتی ہے. ایک سطر میں پڑھن لگا حسین بہن نو نال لے کے ٹرن تے ٹردے ٹردے ایک جا تے جھڑ پین آلی آدھی کیوں جھڑے ہیں فرمایا وہ جائے جتھے غازی دے بازو قلم ہوڑا. علی دی تھی حوصلے نال سن دی رہی پھر ایک جاتے آ کے شبیر ہکل دیتی ہے ہائے جوانی. علی دی تھی آدھی کیڑی جائی فرمایا اوے جنوں 18 سال برکچ پلیندی رہی ہے ایتھے علی اکبر نو برچھی لگڑی ہے. پھر شبیر ایک ہور جاتے رکے فرمایا اے کیڑی جائے زینب او جائے جتھے علی اصغر نو 3 پھلا تیر لگنے آئے ہی نہیں جڑا ہائے نہ کرے 3 گلا کر کے مظلوم خیمے والے پاسے ٹرن اگوں بھرائے پچھو بہنے میری سین دے وین بلند ہوئے شبیر پیچھے ہٹے کیوں رنی ہے غازی دے بازواں دا درد ہے یو بھی وڈا درد ہے اکبر دی برچھی دا آدھی یو بھی وڈا درد ہے زینب رنی کیوں ہے بھرا دے دامن چ ہاتھ پا کے آدھی حسین میں تیری عاد دی بھائی والا اپنے پتران دی جا ڈسی گئی میرے آنو محمد دی جا او
اس ویلے بہن نو گل آکھیا تے گل لا تیرے آن کربلا تو 9 میل دور لڑ مرحبا اے ہن ہائے بلند ہوئی جو شام دی ملکن قبول سے انشاءاللہ کسے غم میں چاہے نہ کرو ماتمی جڑے ہائے کر کے پہ روندے ہو میں اس وجہ تو کربلا دے زوار دے ہاتھ شوایا ہے آج تسی ویک سو کربلا تو 9 میل دور ہے جناب آن دی سری فرمایا گل لا تیرے آن کربلا دے 9 میل باہر لانا ہے 10 محرم دی رات میں وین کرا سائی بہنہ صلاح کی تھی ایک خیمے چکٹھیاں ایک بہن پہ یادی ہے میں سنے ہیں کل حسین جنگ دا آغاز علی اکبر تو کر رہے ہیں تے علیہ پہ یادی ہے جے ساڑھے پتران دے ہوندے علی اکبر ٹر جاوے تے بہنہ دا کیڑا فائدہ ہے فضا ایک باری حسین نو میرے خیمے چ بولا شبیر آئے بہنہ بیٹھی آئے نال پتر بیٹھے آئے علی دی دھی آدھی حسین میں سنے کل تسی جنگ دی ابتدا علی اکبر تو کر رہے ہو شبیرہ دن ہاں بھیرا دے سامنے ہاتھ جوڑ کے آدھی علی دی دھیاں منت کر رہی ہیں اپنا اکبر بچا لے ہائے تے ساڑھے پتر حاضر ہیں زمین تے بے کیا دن کربلائے قیامت تک کون علیہ نسلیں اکسن حسین ایڈا غریبہ کربلا بہنہ دے بچڑے کو ہے نہ رہا فرمایا جے تو علی دا پتر ہیں اسی بھی تلی دیاں دھیاں چڑھ پیا 10ویں دا ڈی جنگ دا تبل وجیا تے باغ بطول تے لٹ پہ گئی ایک ویلا ایسا آیا علی دی دھی دوڑی اور کلثوم دے خیمے چاہ کے حکل دیتی ہے کلثوم محمد نو تیار کر ہن حسین نو میرے پتران دی لوڑ ہے آن نو تیار کیتا محمد نو تیار کر کے پھر میری سین حکل دیتی ہے حسین ایک باری بہن دے خیمے آ عزاداروں میرا پہلا وین جس سے عالیہ دی مور ہے شاید 1.5 یا 2 منٹ توتے میں شہادت نہ پڑھ سکاں ایک وین جس سے بی بی شام علی ملکہ ترس کیتا اور میں بی بی دی ذریعے تے بے کے وہ وین پڑھیا اس ویلے میری سین حکل دیتی حسین ایک باری بہن دے خیمے آ تیمور بھائی تھوڑا سہارا دے شبیر بہن دے خیمے ایک حکل میری سین دیتی ہے اما فضا جی تھی علی دی بی بی آدھی ہے وانجے کے خیمے آکھ جس زینب دا اجڑ نہ ویکھنے آجالیہ دے خیمے آوے عزاداروں فضا چادر چاہیے آر خیمے چاہ کے پہ آدھی ہے علی دیا نوات دھیاں ٹورا زینب اجڑ دی پہیے علی دیا نوات دھیاں زینب دے خیمے آیاں میری سین سجے کھبے ڈٹھا بی بی آدھی ہے حسین سارے میرا غازی کیوں نہیں آئے خیمے دے بوئے تو آواز آئیے اندر کی میں آواز تو علی دی او میں تیری نوکرانی دا بچڑا بی بی آدھی میں حکم پہ ڈیلی آغازی اندر لنگیا عباس اندر آئے کر سوال منظر کیڑا زینب اتھے آئیے جتھے اونو محمد کھڑے آئے پتران دے ہاتھ نب کے آدھی اونو محمد ونیو اپنیاں تلوارا استاد دی جتی نال ماس کرو عزاداروں حال گئی کربلا دی نگری جدا اونو محمد غازی دیا پیرا تے جھکے نا عباس شبیر دیا پیرا تے ہاتھ رکھیا دے مولا میرے بال نہ مرا اتھائی بزرگ پڑھ دے ہوندے آئے پاڑے انا للہ ہائیو گھوڑے تے شاہ بھین دے پتر بہا حوصلہ کریم ہے پہلے آکھے گرمی جی نوکرہ ہاتھ نہ بنو میں آزادانہ دا نوکرہ بزرگا دے آئے پاڑے انا للہ ہائیو گھوڑے تے شاہ بھین دے پتر بہائے ہائیو ٹور بھڑے جے میدان دے پاسے شاہ رنا دستا حوصلہ جندباروں جڑے ماتمیوں سر تے ماتم دا ہاتھ رکھے آئے یا وین شداد میں کرنا یا وین وسیم بھائی میں آخر تک عزادارہ دیا اکھان دا وضو ویدہ پہ اونو محمد دے گھوڑے خیمے چھوٹو رہن عباس ٹبے تے کھلو گیا ہے شبیر خیمے دے بوئے تے کھڑے ماں خیمے دے اندروں لڑکنا دا ہٹا کے پیوے دیے اونو محمد ٹو رہن محمد اونو آکھے کیویں لڑنا ہے بھیرانو آدھے جویں بھی لڑنا ہے نانو دسنا ہے ساڑھے مامے دا نام با
کوشش کری حوصلہ کری تو میں وین کر سا آج جنہوں دسنا ہے ساڑے مامے دا نام عباس ہے ازاداروں انہوں محمد گھوڑے ٹورن 9 لاکھ چوہک آواز آئیے انہاں کیا غازی دے لہن دے بعد اسا زینب دی چادر لٹڑی ہے انہوں محمد پسرے ساتھ دے خیمے دے باہرو آئین تلوار نال تنابہ کٹ کے آدن باہر آ زینب تو وطن چھوڑا ہوئے پسرے ساتھ خیمے چھو باہر نکلے آئے اور محمد دیا گھوڑی آگے دوڑی آئے 9 لاکھ دے پاسے وے کیا دن ہون ڈسو کہنا چاہیے اوندے برکے دا یا حسین چھوڑ دے وہاں یا پڑا مصائب تیمور بھرا دیو اجازت کیسر شاہ جی پڑا مصائب 9 لاکھ دے پاسے وے کہ زینب دے لال پہ آدن کہنا چاہیے اوندے برکے دائی نجس محال وچالے اور ساڑی ماں زینب اچھا پڑھدا میں اونو محمد دا لہنا ماتمی ہاتھ چاہو میں اجازت دیو تو میں اونو محمد دا لہنا پڑھا ازاداروں زینب دی جوڑی سونی ودی لڑ دی آئی جا کان تک ہاتھ آیا ہے ہولے ہولے آواز آئی ہے شاباش میں نجف چو نانا علی آگے شاباش میری زینب دی لائق جوڑی کہیں کہ ویلے حملہ وے کے غازی یاد ہے شاباش ماں دی ترے دے ہڑے دی تسی جوڑی ازادارہ ہن دے اجازت میں آن دا لہنا پڑا دیو اجازت بھائی غلام باسی میں زینب دے پتر دا لہنا پڑا ازاداروں پسرے ساتھ فوجانو اشارہ کیتے ایک کمینے تیر مارے جیڑا اور دی پیشانی چل گئے خیمے آلے پاسے منہ کر کے آدھے اممہ ہون تر رہا پڑھئے محمد دا لہنا پڑھئے محمد دا لہنا کربلا دی جاگیر دے بلنے دے باہر آن جھڑ کے پیا دے اممہ ہون تر راضی ہے میں چھوڑ دینا ممبر چھوڑ دینا مگر اجازت دیو تو میں محمد دا لہنا پڑھا ہے اجازت ہاتھ چاہو میں اجازت دیو میں محمد دا لہنا پڑھا میں قرآن دی قسمے کربلا دے میدانچ زینب دے پتر محمد نو برچھی اوتھے ماری نے جتھے دا محرم اکبر دے بندہ مجلسو جڑا اجے تھوڑی ہائے نہیں کر سکیا محمد نو برچھی اوتھے لگی ہے جتھے اکبر دے سینے چ لگی آئی اکبر دا قاتل برچھی مار کے اکبر نو نیزے تے چاہ نہیں سکیا اور قرآن لیا میں سر تے رکھ دینا جائے محمد نو برچھی ماری ہے اس زینب دے پتر نو نیزے تے چاہے